ایہہ ہن ویکھ لے، جس ویلے میں کوئی گل کراں نا، پیو جو ہاں، جس ویلے گل کراں، اگوں شروع ہو جانی، ابا، او جانے، او جانے۔ ہن مینوں ایہہ دسو، گھیو دی پاروں توں میں نہ آکھنا، لون مرچ دی پاروں وی، کھنڈ دی پاروں توں میں نہ آکھنا نا۔ ابا، کاشا وی نہیں۔ میں دس میں کدھر جاواں؟ ابو، توں مینوں ایہہ دس، اون مار چھڈیے؟ تے میں مار گھتو میرا پتر، ہور تو۔ جتنا توں پٹی پٹی کے اوندے نال گل کردا ہے نا، اتنا او چے چڑھدا ہے۔ تے باقی ایہہ ہے بھئی او کیہڑا انھا ہے بھئی اونوں پتہ کوئی نہیں۔ بال بنھا تاں ہویا ہے۔ ایویں بنھا ہویا ہے میرا پتر۔ حالات اللہ خراب کیتے نے، اس تھوڑی کیتے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پتر، کی حال ہے؟ ٹھیک، ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک ٹھاک۔ کیوں کھپدے بیٹھے ہو؟ اوئے آ میں شیر تینوں آکھیا موں، آکھیا موں نا بھئی بھرا تیرا ویہلا ودا، کدائیں نہ کدائیں اڑا چا۔ ہیں، میں اتنا اک ذلیل آں نا۔ ہن میں بڈھڑا بندہ، میرے توں ہڈیاں چ طاقت کائی۔ تے گھر دا لاگا باگا میں کیویں پوری کراں؟ دسو۔ تسی مینوں ایہہ دسو۔ ہاں۔ بھئی کیہڑا بندہ جیہڑا پوری کیتی ودا؟ بندے 20، 20 لکھ روپیہ بھر کے اپنی اولاداں تے لیندے پین، انہاں نوں ڈگریاں لے کے دیندے پین۔ ہٹ کے او ڈگریاں لے کے درزیاں والا کم پئے سکھدے تے کئی ریڑھیاں لائی کھلوتے نے۔ اور آ جا میرے نال، اسلام آباد میں تینوں لے جانا۔ کوئی لنڈا بازار لائی کھلوتا ہے۔ ڈگریاں حاصل کر کے 20، 20، 25، 25 لکھ لا کے۔ ایہہ دسو، اس ملک چ ہن پیا کی ہے؟ اور سن، ہور سن۔ بندہ مڑ آکھنا ہے، ایہہ ایاں دا ودا ہے۔ جیہڑا سکول پڑھیندا پیا نا ٹیچر، ہاں۔ اون دی 15,000 تنخواہ آئی۔ تے جیہڑے آ صفائی کردے ودے نو، ہاں۔ ان پڑھ طبقہ، ہاں۔ اون دی تنخواہ 40,000 ہے۔ کیا سمجھ آندی پئی ہے میں کتھوں بولدا پیاں؟ نہیں، نہیں۔ جیہڑے ڈگریاں والے نے تے ماسٹر لگے بیٹھے نے، انہاں دی 15,000 تنخواہ کر چھڈی نے۔ صفائی کریندے تے جیہڑے صفائی کردے ودے انہاں دی 40,000۔ اس پڑھائی او کدے گئی، کیہڑی پاسے ٹپ گئی؟ اس ملک چ ایہہ قانون چلدا پیا۔ میں تاں سدھی گل دساں، میں تاں ہن اس ملک توں تھک گیا۔ اتھے سواد ہی کوئی نہیں رہن دا۔ کیوں، کدے جاؤں؟ میں تاں باہرلے ملک دا کوئی سوانج لاؤں ہاں۔ باہرلے ملک؟ ہاں۔ ساڈا ایڈا سوہنا پاکستان ہے بھائی، تسی ایویں۔ ویکھن آلو اے، ویکھن آلو۔ نہیں آ میں شیر، ساڈا سوہنا پاکستان۔ اب کی پتہ نہیں تساں ایندے چ کرنا کی نے۔ راتی ستے پئے ہوندے آں، 9:30 وجے بجلی چھکدے نے تے 12 وجے آندی ہے، 12 وجے آندی ہے، مڑ جاندی ہے 1 وجے تے مڑ آندی ہے 4 وجے۔ او ساڈی زندگی اجیرن کر چھڈی ہے، راتی نہ نیندر پوری ہوندی ہے، نہ تے اینوں سانوں کم لبھدا پیا۔ اسی جاویے تے بل ٹھکا پیا ہوندا، 10، 15 ہزار، ادھر 20 ہزار۔ او بجلی ہوندی کائے نہیں، بل اتنا کدوں آ جاندا ہے؟ ساڈی رت چوسدے بگتی۔ ایہہ تاں تہاڈی گل بالکل بجا ہے بھائی، لیکن ایہہ ہے کہ چلو بھکھ ہے، پیاس ہے، سارے ودے تاں اکٹھے ہی ہیں نا۔ نہیں، نہیں، نہیں۔ بس ایہو اکٹھا ہی نا، ایہو اکٹھا ہی بچنا ہی نے تے سارا کجھ۔ جیہڑے دن وگ گئے ہم نا، تے ادوں دیا ڈالر آئے۔ ہاں۔ ڈالراں دی برسات ہوئی۔ تے پتر دے ادوں خرچہ کتنا؟ پورے محلے دے وچ ہک بندہ باہر ہووے نا، یورپ یا کسے ملک وچ بیٹھا ہووے۔ ہاں۔ او پورے محلے دا او ایویں سمجھ سائیں بنیا بیٹھا۔ نہیں، نہیں، تے اے ادھر خرچہ کتنا؟ کوئی نہیں، کوئی ہے 25 توں 30 لکھ روپیہ۔ میرے کول تاں 5 روپیے کے نہیں۔ ٹوٹل رلا ملا کے 40 اک لکھ ہو جاونا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، بڑا پیسہ، بڑا۔ اوئے، ہک مہینے ہی 10، 10، 15، 15 لکھ روپیہ میں کماونا ہے۔ او کدے رہ گیا مڑ؟ 4 مہینے ہی لت پت ہو جاونی ہے۔ پتر، جیندے کول پیسہ وی کوئی نہیں، او کدے جاوے؟ میں تاں آہنا، جیہڑے طریقے نال تے جیویں ہی ہے نا، ہاں۔ اے ملک چھڈو تے سکھی بھائی۔ آہندے نہیں وڈے سیانے، ہاں۔ جے اگر ہک جگہ تے تہانوں بھکھ تنگ کیتی کھلوتی ہے، تے ہجرت تے اتھوں ہجرت کر جاؤ۔ ہاں، اے تاں آہندے۔ اتھے بھکھ توں علاوہ کاشا ہی نہیں، میں تاں کروں ہاں ہجرت۔ میں اپنا بنواونا ہے، ہن کسے نال گل بات کرے نا، ہاں۔ بنوا کے دوا پاسپورٹ تے سارا سسٹم۔ ہاں۔ میں آؤٹ ہو جاونا ہے اتھوں پوئیوں۔ تے چھوہر نوں وی بہتر رہی۔ اسے کھاتے چ لایا، اوکھ سوکھ کر کے کیبلاں ویچ وٹا کے۔ ہن اے دس، میں بھوئیں قبر اچ لے جاونی ہے، کلا لڑکاؤں ہاں میں وی۔ ہن میں دس، میں جو کاشا تڑکاں تے آ شروع ہو جاندی ہے میری دھی، اینوں کوئی نہیں پتا۔ تہاڈے کول تاں کلے ہن، تسی تاں تڑک کے تے جا سکدے ہو۔ ساڈے کول تاں اس گھر توں علاوہ کاشا وی نہیں۔ چلو مڑ تسی اتھائیں تڑپ تڑپ کے مر سکدے ہو۔ میں تاں تہانوں ایہو دسنا تے میں جاؤں آں، اگاں کم اک ہے مینوں۔ اودوں ہو کے مڑ تہاڈے کول واپس۔ گل تاں میرا پت توں صحیح کیتی ہے، اللہ تینوں ہدایت دیوے تے جا۔ تے چلو، سانوں پتہ سی ساڈا پتر گیا ہویا ہے اودے۔ تساں دسنا ہے، ساڈے تھیں دا آمن شیر، او یورپ گیا ہویا ہے۔ ساڈے تھیں دا آمن شیر، او اودوں اتنے پیسے پیا گھلیندا۔ ساڈے تھیں دا اوندے کول ٹکا نہ ہوندا تے ایتھے ہن او 10 10 کلے تے 15 15 کلے بھوئیں دے لیندا گھتی ہے۔ واہ۔ ہاں۔ اے تاں بھائی اک کلہ ویچدا پیا نا۔ ہاں۔ آ تینوں میں سال دے وچ 10 کلے ہور لے کے وکھیساں جے میں وگ گیا ہوں تاں۔ واہ، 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 واہ۔ سوچدے رہوے ہن اس گل۔ اے سچی جاندا پیا؟ او ہک واری میرا پیو جیچ گل اے سنی کائی نوں اینڈ والی اوندی گل، جے وگ گیا ہوں تاں۔ نہیں، جاندا پیا ہے میرا پتر جی، اوہدی ٹون ویکھی۔ سائیڈ ول نا میرا پیو گم نہ ہون جاویں۔ تیری مہربانی آ، میرے ہتھاں جڑیاں نوں ویکھ۔ اے نہ کرن دیویں کجھ، کجھ نہ کرن دیویں۔ اے اتھاں ہی بیٹھا رہے، اتھاں ہی بیٹھا رہے۔ اے اڑبھم دا سور نہ مگروں لنگھدا ہے میرے، اتھاں ہی ہاں تے چڑھیا بے ٹکر۔ اسے گل دا خطرہ بھئی او آیا ہے، او پتہ نہیں جاؤ وی ہے یا نہیں جاؤ، اس چ تلی لائی ہے تے آپ او نکل گیا۔ اوئے بھوندڑ آئی۔ کی بنیا نے ابو تے باجی، کیوں کھپدے بیٹھے ہو؟ کی بننا ہے؟ تیریاں گلاں ہوندیاں پئیاں شہزادے دیاں۔ کھپدے بیٹھے آئے، او آمن شیر نہیں۔ اس ایتھے آ کے آکھیا جی میں پاکستان چھڈوں ہاں، میں باہر جاؤں ہاں، پتہ نہیں او یورپ کے کیڑی کنٹری دسدا پیا ہے اودے۔ تے تسی اتھے ہی تڑپ تڑپ کے مرو، جتنے وی ساڈے اس جاونا اتھاں ہی چڑیلیاں دی بہنی تے نور والے تراپ والے اتھاں ہی ودا رہسی۔ واہ۔ ابو اپنی والی بھرپور کوشش کیتی کھلوتا ہے، مر جاوے ہن او۔ روٹی پکی ہوئی؟ آہ، روٹی دیو۔ آہ جیڑھا کم ہے ایہدا ڈکن دا۔ ہن کی او کھاون پیون وی چھڈ دیوے؟ آہ جیڑھا کم ہے، کرو، کرو۔ انجے کیتی جاؤ میرے نال نا۔ اے جس ہڈیاں چوں پانی ختم ہو جاوے، چا کے قبرستان گئی مریا ہے، واہ۔ ابو، تسی چاہندے کی ہو؟ مینوں دسو، میں باہروں کھپ کھپ کے آیا کھلا، میں کم دے پچھے گیا ہویا، بس نماز ویلے دا گیا ہویا۔ اچھا، کی کرن دا وتے اتھے؟ اتھے دیہاڑی کر لیں، تو 1000 روپیہ تو لے آونا۔ ٹھیک۔ 1000، 1200۔ دیہاڑی مڑ سوکھی لبھدی پئی ہے بھلا۔ بڑی کیا بات ہے۔ او اتھے ستھرے پنجاب وچ لگ جا۔ او 40,000 ہوسی، او بچ پساں۔ میرا پیو، تینوں کی لگدا بھئی میں کوئی نہیں گل کیتی؟ میں گل اتھے ٹوری ہے۔ سب توں پہلے او آہندے بھئی تیرے کول سفارش کیہدی ہے؟ ایم پی اے، ایم این اے توں گھٹ سفارش کائی نہیں جی، اک ہے بوکھر دیون والے دی وی نوکری لواونی ہے۔ او مہمان سجن 40,000 تنخواہ ہے تے اوہدی وی رشوت لکھ روپیہ منگدے پئے۔ او مہمان کول جانا، اوہدی منت کرے نا، بس ہن تیرے ستھرے پنجاب وچ لواؤ چا، اسی مر گئے ہاں، اسی بھکھے برباد ہوئے پئے ہاں۔ ابو، سارے حیلے کر کے ویکھی کھلاں۔ تہانوں کی لگدا کہ میں ایویں جانا، کھیڈ کھیڈ کے آ جانا؟ سیٹ کرنے، لیکن اس توں پہلے اے ہے کہ اسی اک دوسرے نال تے صحیح رہیے نا۔ ہن توں اے کم ڈھونڈن نکلدا ہے تے تینوں لگدا ہے بھئی اے تاں بھونگن گیا ہویا۔ ڈھونڈن نال مڑ آٹا آ جاندا؟ او کرن نال آندا ہے، میری دھی۔ اچھا، نکا کدے نکلیا ہویا دمی دا، اوندا کوئی پتہ سو رہی؟ اوئے، او اجے نکا ہے، ودا سی کھیڈدا۔ اچھا، او نکا ہے۔ 15، 16 سال تاں عمر اوندی وی ہو گئی ہے۔ کرن آلو ہووے تاں او وی کر سکدا ہے۔ انہاں نوں پتہ ہے۔ ابا۔ ہاں جی، جی کراں۔ شوہر جاندے پن، میرے تے 20 روپیے دے۔ میں تینوں دے لینا 20 روپیے، بے غیرت نوں میں دے لینا۔ بے غیرت آ۔ او میری جیب وچ 1 روپیہ نہیں۔ ابو، کجھ نہ آکھو، بہہ جا ایدے۔ میری جیب وچ 1 ٹکا نہیں۔ تے آہندا ابا، 20 روپیے، سارے جاندے پئے۔ دھر بے غیرت۔ ہاں تے بس کرایہ بھرنا 20 روپے میں کیہڑا۔ کیوں، کیہڑی ماں در جاؤں گا بے غیرتا؟ اور ابا جی، میں روٹی دے، میں اندر جاندا پیا، میں روٹی کھا لواں۔ اس دا نا میرے پیو انجے ہی لگیا رہنا ہے۔ اگلے نوں مار۔ پھلیاں تے لائی وت نا۔ اے تو لائی وت نا۔ دیاں پھلیاں میں انہاں نوں لیندی ہاں۔ ہن موئے نوں نہ کم لبھے تاں میں کی اونوں آکھاں؟ تے میں مر جاواں، دسو۔ پیو، توں کوئی نہ مر، میں مر جانا، ٹھیک ہے؟ توں پریشان کوئی نہ ہو۔ تینوں اس ویلے پتہ لگسی گا جس ویلے میں اپنا آپ ہی ساہ چھک چھڈنا۔ او بڑیا کوئی کرن۔ او میتھوں تاں جیہڑے بڈھڑے بندے توں ہوندا ہے میں کیتا۔ او ہن اگاں کوئی کر لو۔ میرا پیو، او ہن وقت چنگے، جیہڑا ہن وقت چلدا پیا نا، ایہدے وچ بہوں اوکھا ہے۔ مینوں وی دسدا پیا ہے، بڈھا پیو ہے توں۔ آ نکا بھرا بیٹھا ہے، بہن کواری بیٹھی ہے، ایہدا وی میں گھر وساونا۔ ویکھ۔ میرا بچہ کوئی نہیں، پتہ اونوں ساریاں چیزاں دا ہے۔ ہاں، پتہ ہی سی۔ اوہی او گل ہے نا، بھئی حالے صرف اس کول اگاں روزگار کوئی نہیں۔ تے او لبھدا ودا ہے، اللہ تے اللہ دا حبیب کرسی، اونوں کوئی کم دھندا۔ نیڑے آ گئی ہے، شوکر ودھنی ہے، تے میں مر جاونا۔ نیڑے آ گئی ہے، انہاں بھراواں نوں پھلیاں تے لائی رکھ۔ توبہ میرے اللہ، توبہ۔ لا لا لا۔ نیٹ ہی نہیں آندا پیا اج، مڑ کوئی گانا بندہ سن پوے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اوئے آ بیلی، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہے۔ بیٹھا رہو۔ اوہ، بہوں سیک ہے۔ بہوں گرمی ہے۔ مر گیا بندہ۔ او میں دسے نا، میرے وی گھر ہوندی نا بکین ٹھڈی۔ ایدوں ویکھ، میں کیویں آں تے اپنی حالت ویکھ۔ اے سی دا ناں نہ لویں پیا، ایہو بکین تے ایہو گوہے تے ایہو گند بلوٹ تے ایہو بس کی ہن او جیہڑے تساں پیسے پا لے بندے کن، اے سی بہوں وڈی شے بنی ہوئی ہے نا۔ ٹھیک ہے، او ڈاکٹر دسیندے نے بھئی اس توں ہزار بیماری لگدی ہے۔ ہاں، ساہ دی بیماری، پھیپھڑے کمزور، ہور پتہ نہیں کی کی۔ اے جیہڑے آئے سارے جہان وچ اے سی لگے پئے نے، او تاں مرن والے ہوئے پئے ہونے نے۔ میاں توں لوا لا، اسی تینوں ہوڑدے پئے آں، سانوں آ بکیناں دی ٹھڈی چھاں۔ مینوں کیہڑی لوڑ اے اے سی لواون دی باؤ، میں اے سی والے ملک جاساں جتھے قدرتی ٹھنڈک ہی ٹھنڈک ہووے، جتھے گرمی آمدی کائی نہ ہووے۔ مری جاؤں ہے۔ مری اچ وی گرمی آمدی ہے۔ اج کل اتھے وی لم لتھی ہوئی ہے۔ لیکن اتھوں نال تاں گھٹ ہے نا۔ او تہاڈی سوچ پاکستان وچوں باہر نہیں نکلدی۔ اے، پاکستان وچوں باہر کتے سوچ اسی کڈھیے؟ ایں پراں کتے یورپ ول۔ ایں پراں یورپ، ایں پیا نا جویں مشری والے دے پروں یورپ کھلو ہویا ہے۔ ہاں، میری واسطے تاں ایویں ہی سمجھ لا، کیونکہ تیاری کیتی وداں، ذہن بنائی وداں۔ میری واسطے تاں مشری والا نیڑے ہے۔ یورپ جاؤں ہے؟ کدوں؟ تیاری کر لئی ہے، ذہن بن گیا ہے۔ ہاں۔ ویزا آئے؟ بھوئیں منہ چوں کڈھی وداں۔ بھوئیں وچوں؟ دمی پیسے ڈھی جاون تے نکل جاونا۔ ہفتے the process ہے سارا۔ کی کرنے ادھر جا کے؟ او بڑا ساڈا ملک جنت ہے۔ ویکھے نا، ایتھے ساڈے سارے اپنے نو، ساریاں نوں ہک دوئے دی پیڑ ہے۔ نالے دوئی گل سب توں وڈی، ایتھے آزادی ہے۔ اتھے بندہ جیڈی وی ہائی فائی جاب تے ہووے نا، او اگلے سانوں نوکر دی نظر نال ویہدن، باہرلے ملکاں والے سارے۔ آزادی والی گل توں جیہڑی کیتی ہے نا، ہاں۔ اتھے میں کوئی ذہن جیہڑا میرا کیویں خراب ہویا کھلوتا۔ تے میں تاں تینوں ایہو پیا نا بھئی آزادی ہے، تھاں ہی رہو۔ میں گیا جھنڈے لین، دو لینے آ۔ ہاں۔ تینوں پتہ ہے میں کہیں نوں پسند کردا، ناں لین دی لوڑ ہی کائی نہیں۔ ہاں، اونج وی رہی۔ ہک ہوندا جھنڈا۔ ہاں۔ تے ہک پاکستان دا جھنڈا لینا۔ ہاں۔ انہاں آکھیا ہوندا کوئی نوں لبھنا تے نہ دینا ہی، پابندی لگی ہوئی ہے۔ پاکستان دے بھاویں 100 لے لا۔ او توں مینوں اے دس، او اتھے کسے نال پیار کرنا وی جرم ہے، آزادی نال او وی نہیں کرن دیندے، کسے نوں بولن نہیں دیندے۔ کیہڑی آزادی ہے، کیہڑی شے دی آزادی؟ مڑ اتھے جا کے تے توں اوہدا بڑا جھنڈا لہرا لینا۔ میں اتھے ہوندے گیت گاساں، اتھے مینوں کوئی نہیں روک سکدا۔ اتھے ہر بندے نوں نا اپنے حق تے بولن دی پوری پوری آزادی ہے۔ لیکن پاکستان چ گئے بندے اتھے جے سو اپنے حق واسطے بولنا ہے، ہن بولنا تے شامی ڈالے آ جاونے اگاں۔ آ بھائیا، اسی جیہڑی عوام ہے نا، نچلا طبقہ، سانوں چاہیدا ہے ساڈا سردار جتھے آکھے اساں ووٹ پا چھڑنے، ایڈیاں سیاستاں سانوں وڑن دی لوڑ کائے۔ رحمت اللہ دی نے غلامی والی جیہڑی ہے نا، او زنجیر نہ تروڑیا ہے، ہاں؟ بس، آ جی میں ایندی بھوئیں گڈی بیٹھا، آ جی ساڈا راہ ہے انہاں دے رقبے چوں لنگھدا، آ جی میں پانی لینا اوندے کول، میرا پانی روک لیسی۔ جیہڑے تے اے ضرورتاں پچھاں کر کے نا اپنے ملک دی ضرورت اگے رکھیا ہے نا، ادوں تہانے متھاجیاں اے ساریاں گلاں ختم ہو جان۔ آون شیر، سوچ تاں تیری بڑی چنگی ہے۔ تے ایتھے رہ کے توں اے سٹیپ لویں آ، نہ کہ یورپ جا کے توں کیہڑا اے کم۔ ایتھے تسی سونے دے وی بن جاؤ، تسی او سلیمانی ٹوپی پا کے وی تے تسی لک لک کے وی جتنا کردے وتو نا، ایتھے ڈنڈے والے جیہڑے نا، او سرے ہی ہوندے نا۔ قصہ مختصر، توں ملک چھڑیندا ہی چھڑیندا۔ میں تنگ آ چکا پاکستان توں۔ نہیں، پاکستان توں کوئی وی نہ تنگ ہووے، ہاں۔ لیکن اتھوں دے نظام توں تنگ آ گیا۔ چلو میاں۔ اس نظام نال نہ بالا اتھے زندگی نوں گزردی۔ بھائی، ساڈے اس نالوں نا، او انگریزاں دا نظام جیہڑے نا، او کسرے۔ او میں گوریاں میماں ویکھن بننا وی نا۔ اوئے، ہوروں سن لا ہن۔ اپنی بندہ نہیں بےعزتی سہ سکدا۔ ہاں۔ لیکن پوری دنیا چ ڈنکا وگیا۔ جاپان جیہڑا ہے نا، ہاں۔ او غیر مسلم ہے۔ ہاں۔ انہاں نوں کلمے دا کوئی نہیں پتہ۔ کوئی نہیں پتہ۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ او ایمانداری آلوں پہلے نمبر تے آئی۔ تے ساڈا دوئے کم آلوں پہلے تے آیا۔ اللہ میاں توں جا، ساڈے تاں وڈکے وی اسے ملک چ ہڈ گئے تے اساں تاں رہنا اتھاں ہی۔ بس، کتے والی زندگی جی توں مڑ۔ میں توں جا اتھے شیر والی جیہڑی توں جیونی وکی ہوئی لومبڑی بننا ہی اتھے۔ اتھے ہر بندہ پاکستانی نوں نوکر دی نظر نال ویہدا ہوندا ہے۔ ایتھے جھٹ بہہ جاواں چھاں تے۔ تمی نال دا ایتھاں ٹر ٹر کے یار نکل گئی گرمی توں۔ پتہ نہیں چاچا امی ہوری کدے گئے، پانی دا گھٹ پی لویے۔ اوئے حیدریا، ایتھے بیٹھا ہیں؟ ہاں داؤد، کی حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ ایتھے خیری بیٹھا ہیں؟ یار گیا ہم، ایتھے بھٹھے تے گل کرن گیا ہم کم واسطے۔ کی؟ کم واسطے گیا ہم بھٹھے تے یار۔ او اتھے سردیاں چ نہیں کم ہوندا بڑیا، تے ہن ایڈی گرمی دے وچ توں بھٹھے تے کم کروں؟ نالے توں اونج ای بندہ ہی نفیس جیہا ہے۔ ایہہ گل انہاں وی کیتی، او میرے ول ویکھ کے ہسن لگ گیا کہ توں بھٹھے تے کم کریسیں؟ بھٹھے دا جیہڑا مالک ہے۔ میں کہیا ہن بھائی جانے مینوں دسو بھئی مجبوری ہے، کی کریے، سر تے بھار جو ہے چاونا ہے۔ اس آکھیا یار تیرے واسطے کم کوئی نہیں۔ ہلا۔ میں کہیا یار میں کم کرنا، تسی میرے کول اٹاں تھپاؤ، جو کراونا نے مینوں دیہاڑی دیونی نے۔ ہاں۔ فی الحال تے ایہہ گل کیتی ہے، تساں آکھیا یار توں آ جاویں، لیکن تیرے کم کرن دا نہیں ہے، توں آ جاویں جنے کوئی کر لیساں گے۔ ہن ویہنے آں کی کریندا۔ منشی شنشی رل جاویں۔ مڑ جیہڑا وی بھرا کراویں دیہاڑی جو۔ اصل وچ نا بھٹھے والا میں کرنا کوئی نہ، آیا کہ نہیں احمد شیر ہو کل۔ اس ابو ہوراں کنے ناں لیا بھئی میں تاں ملک ہی چھڈوں، میں تاں نکلوں گا۔ تے او ابو میں ایتھے ہٹ کے او جھڑائی کیتی، انہاں آکھیا ویکھ لا بھئی او نکلدا پیا، توں کیوں نوں کنے کم تے نکلدا؟ بھئی او تاں ملک چھڈ کے باہر۔ بھلا میں اس تے حیران ہوں، ڈنڈورا پٹی ودے سارے تھیں دے وچ، میرے کول وی کل آئے۔ میں جنے اے مینوں ملک نہیں پسند، تے ایتھے آزادی نہیں، تے ایتھے غربت تے غریبی، جنے ایتھے گوہے تے لداں ہن۔ او میں آکھیا تیریاں ست پشتاں اتھائیں ہڈیاں نو، تے بندہ بن۔ نہیں، نہیں، میں جاونا، ست پشتاں ہڈیاں تے ہڈن پئیاں، میں اپنیاں اگلیاں ست پشتاں سوارنیاں۔ داؤد، گل تاں اوہدی ٹھیک ہے، کجھ جیہڑے ساڈے حکمران ہن، انہاں ساڈا جیونا حرام کیتا۔ بڑیا، اوہدے کول اتنی بھوئیں بھانڈا ہے، او جیہڑی ویچ کے باہر پیا جاندا ہے، اوہدے نال بہتر نہیں بھئی او گڈ کے کھاندا رہوے؟ یار احمد شیر، اسی وی کوئی حیلہ کریے۔ داؤد، احمد شیر انج ذہن تے سوار ہے کھلا، تینوں وی احمد شیر بس دینا۔ تینوں ٹینشن جو دتی کھلا اے او۔ چاچے دا کام ویکھ کسے دی، او اگے آہدے نا کسے دی تھدی ویکھ کے تے اپنی رکھی چا کے کتے نوں وگا چھڈنی۔ کوئی حیلہ کریے داؤد بھرا، یار میرا وی دل کردا پیا، احمد شیر دی گل سنی ہے نا۔ تینوں میں گل دساں۔ وڈ ڈھیر نہیں سے جاندے کہ نیڑے تیڑے کہ نکل جاوی۔ ملک چوں باہر نکلنا ہے تے مڑ باہر پردیس ہی ہونا ہے، بھاویں مڑ واڈھے لگے جاویے تے بھاویں نیڑے۔ تینوں میں گل دساں، جس ٹائم او کل گلاں کریندا رہیا نا، کجھ اوہدیاں گلاں سن کے نا، میرا وی مائنڈ بنیا، جلے او بعد وچ وگ گیا نا، اس توں پچھے مینوں احساس ہویا ہے۔ ہاں۔ بھئی آہدا او سچ پیا، پر بیلیا پیسہ بہوں اودے لگدا ہے۔ یار او میں سنیا ہے، جیہڑے جاندے نے ادھروں شارٹ کٹ راہ ہوندا ڈنکی والا۔ ادھوں جاون دا تیرے وچ جگرا ہے؟ جگرا تاں کوئی نہیں، کرنا پونا ہے۔ میرا بیلی ہے۔ میری گل سنے نا داؤد، ایتھے وی تے موت ہے۔ جے مڑ اوتھے مر گیا سے تے خیر ہے، مڑ ہن او جانے۔ جے ادھوں تاں نہ ہے نا، تاں رل کے نکل جانے آں۔ ٹھیک ہے، میرا بیلی اک تاں پیسے وی تھوڑے لگنے۔ تے دوآ شارٹ کٹ راہ ہے۔ صرف اے ہے کہ اساں جاونا غیر قانونی طریقے نال کراچی بندرگاہ توں ہی، بحری راستہ کجھ تے باقی کجھ جنگلی۔ ٹھیک ہے، تے ادھوں نکل جانے آں، لیکن اگاں وکیل ہے، او سانوں اتھے لیگل کر لیسی۔ اچھا۔ اتھائیں کجھ چار دن لک لک کے دیہاڑیاں کر کے وکیل نوں پیسے دتے نا بھائیا۔ جیہڑا او سانوں کر لیسی۔ او ایجنٹ پیا نا، بھئی او ایجنٹ تیرا کوئی جانن آلا ہے یا تیرا اگاں کسے ہور؟ بہوں ڈھیر جانن آلا، میرا ڈائریکٹ۔ ہاں، میرے آن بیلی۔ او گئے آن، سیالکوٹ دے آن۔ صحیح۔ ٹھیک ہے۔ تے اتھوں مڑ واقفیت بن گئی، انہاں نوں سی ایف کرن گیا سے، تے او ایجنٹ آکھیا، اس کارڈ میں دتا، مڑ دو کیوں نال کد کدی گپ ہی لگ جاندی، اس آکھیا کدی کوئی ایہو جیہا کم ہووے میں دسی۔ اے تاں پیندا آئی بھئی کوئی میرا 25، 30 لکھ روپیہ لگنا نکلن تے، پتہ نہیں مڑ ساڈا تاں مڑ او نہیں، بڑا ساڈا اتنا کدے ہونا کملیا، ساڈا تاں 11واں حصہ ہی نہیں ہونا۔ ہور کی ہے؟ یار، سٹ گھتیاں وی کوئی 10 اک لکھ تاں ساڈا لگنا ہی لگنا یار۔ 5-4 لکھ لگ، 7-8 لکھ لگ جاونا اک اک جنے دا۔ 7-8 لکھ وی کوئی تھوڑا جیہا کوئی نہیں، بڑی اوکھی گل ہے، کیویں ارینج کرساں ہے؟ کدوں کوئی حیلہ مار، جینوں ایڈی اگ لگی کھلی تینوں باہر گھلن دی، اونوں آکھو۔ کوئی ٹمباں شمباں پئیاں اس نے۔ کوئی او تاں میں پیو نال بعد دی گل کرساں، پہلے ایجنٹ نال کریے تاں سہی کی حساب کی بندا۔ میں ہن ہنے کال کرنا، مڑ بیلیا دوواں دی صلاح پکی، مڑ میں اوہدے نال اپنی گل کر پاواں تے توں ویلے سر آکھیں۔ ٹھیک ہے، انج ہے۔ ہاں۔ اے گل ہن اساں احمد شیر نوں نہیں دسنی۔ نہ۔ او تاں ودا نا ڈھول کٹی۔ نہیں، نہیں، پتہ کی ہے، بندہ نہ وی جاوے نا، تاں مڑ برادری چ نک وڈھیندا، میاں توں تاں باہر جاؤں ہے، مڑ نہ گئے ہو۔ جویں ہن منڈی ودا ساریاں نوں، تے کل نوں کوئی مسئلہ بن جاندا، میڈیکل چوں انفٹ ہو جاندا، تے باہر نہ گیا، تے اے میندا مڑ ملا کون کی آکھنا، توں تاں مڑ پاؤنڈ کماون جاؤں ہے، کی بنیا؟ میں کال کرنا ہن۔ چلو کال کرو اس کو۔ ہاں۔ میں آہندا رہنا چھوہر نوں، بھئی اے ایتھوں سر کم دی پاروں جاندا ہے، اتھے لٹاں بھمدا ہے۔ ہن کی ہویا ہے؟ ہن اتھے گیا ہے، او جیہڑے وڈے والاں والا۔ او داؤد۔ ہاں، اوہدے نال بہہ کے گپاں پیا مریندا ہے، میں پچھوں لگ گیا۔ میں نہیں اوہنوں ڈکیا، میں آکھیا گل ہی میں نہیں کیتی۔ تے ہزار چغلاں والیاں گلاں، لعنتیاں والیاں گلاں، مڑ توں آہنی ایں ابا کھپنا اے، کھپنا، میں کیہدی پاروں نہ کھپاں؟ مینوں توں دس۔ صحیح ہو گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیٹھے رہو نادیہ بھین، اتھاں۔ آ گئے۔ داؤد کول کی کریندا کھلوتا ایں؟ ابو تینوں ویکھ کے آیا اے۔ ابو جے ویکھ کے آیا تاں ابو مڑ گلاں کوئی نہیں ساڈی سنیاں بھئی اسی کی گلاں پئے کردے۔ او تے آہندے پئین بھئی اتھے لتاں والیاں گلاں پئے لتاں والیاں گلاں کردے پئے آں، چغلاں والیاں گلاں کردے پئے آں۔ مینوں ایہہ دسو بھئی تینوں میرے نال اتنی نفرت کیوں اے؟ میری کوئی چنگی گل وی تینوں بھیڑی کیوں محسوس ہوندی اے؟ توں کریندا کجھ نوں، توں بیکار ایں۔ ہن توں میری گل تاں سن لے پہلے۔ توں پہلے ہی مینوں بیکار سمجھی کھلا ایں۔ اسی پتہ اے کی گل کردے پئے آسے؟ باہرلے ملک جاؤں ہاں میں وی۔ باہرلے ملک توں وی جاؤں ایں؟ پر کیویں؟ داؤد تے میں اس ٹاپک تے اگے اتھے ڈسکس کردے رہے آں بھئی احمد شیر جاندا پیا اے نا، تے اساں اس توں پہلے پہلے جاونا۔ پیسے ساڈے کول نہیں۔ نہیں ابو، اس توں پہلے پہلے جاونا۔ میں تہانوں دسینا۔ ایہہ توں مینوں دس حیدر بھرا، ہک دن دا سانوں لبھدا اے، ہک دن دا سانوں کوئی نہیں لبھدا۔ تے اتنے سارے پیسے اسی کدوں لیاونے ہن؟ تے کیویں تینوں اسی باہر گھلنا اے؟ پاگل تاں نوں ہو گیا؟ احمد شیر ہوری سٹرانگ پارٹیاں نوں۔ جی ہاں۔ او تاں اپنے بھوئیں وی ویچ کے جا سکدے ہن۔ احمد شیر دا خرچہ ہونا 30 توں 35 لکھ روپیہ۔ اچھا، تے ایہہ جاونا جہاز دی ٹکٹ تے۔ اچھا۔ اساں شارٹ کٹ جاونا تے اپڑنا وی اس توں پہلے اے۔ پیدل؟ او سمجھو تو پیدل ہی ہوندا، کراچی تک اساں جاونا اے اپنا ٹرانسپورٹ تے۔ اچھا۔ اگاں مڑ او ایجنٹ ہونا اے تے اس سانوں اگاں سمندروں پار ٹپاونا اے۔ بھئی کدے جاؤ تسی؟ مطلب او جیہڑی او کدے، کدے؟ یونان۔ او کیہڑا ملک؟ او ہک ملک اے، غریب۔ ایہہ ہن مینوں دسو، ایہہ ہن مڑ کی کروگا ساڈے نال؟ ابو کجھ وی نہیں کروں، میری گل تاں سن لے پوری۔ حیدر بھرا، میری گل سن۔ 8 لکھ روپیہ تساں لے آونا اے۔ ہاں۔ تے اپنا I D card وغیرہ دا سارا کجھ تساں لے کے، ہاں، تساں کراچی جناب اپڑ آونا۔ کراچی واں تہانوں میں رلا لینا۔ ہاں۔ سمندر تے جناب اتھے بیڑے تے ہور وی سارا عوام اے۔ اتھے تہانوں جناب کراسنگ میں کراونی اے، بارڈر شارڈر تے اگے پچھے ساری۔ حیدر، تیرے نال نفع نقصان ہو گیا تے اسی کیندے وچیاں نال آئے؟ پاگلاں والے کم توں کیوں کردا پیا تے کیوں ایہہ سوچی وی گل اے توں؟ نہیں جاؤ، داؤد وی نال جاندا پیا اے تے احمد شیر نوں اس گل دا ناں کوئی نہ لویا ابو۔ کمال، تے میں تاں پیسیاں دی پاروں پیا نا، 8 لکھ میں کدوں لواں؟ اچھا، تینوں پیسیاں دی پے گئی اے، تے توں اوندی پوری کائی نہیں سنی؟ بھئی او ڈنکی جیہی جیہڑی لگدی اے، او لا کے جانی، نہیں تاں اوندے چ بہوں ڈھیر خطرہ ہوندا اے۔ پتر، بس تے ہی جاونے ہی نے نا، ہور ڈنکی کی ہونی، بس تے اونج، جہاز تے اونج، بس تے لگے۔ بس تک، بس تے تاں جاونا دوا کراچی تائیں۔ ہاں، اگاں مڑ او نا او بحری جہاز جائے تے بہاونا اے۔ ویکھ لا، ویکھ لا، جے احمد شیر جہاز تے، جے جہاز تے نہیں چڑھو۔ اللہ ابو، ہن باقی گلاں چھڈو، ہن مینوں کوئی 8 لکھ دا دسو بھئی کیویں ارینج کریے، کی نظام لاویے بھلا؟ ہن میں تینوں پیا نا، آئے گھر کیدے واسطے؟ اینوں میں کی کرنا؟ ایہدی بیڑی بننی۔ پتر نوں آ گھلیندا۔ سمجھ آئی میری دھی؟ پتر نوں گھل کے مڑ اس مہینے دے پتہ نہیں کتنے لکھ گھلنے۔ ابو، کسے کولوں نا، میں تاں نا کوئی قرضہ یا کوئی ایہو جیہا کر لویا، جے چھت وک گئی تے مڑ۔ حیدر، کم ایتھے وی ہو سکدا اے۔ سمجھ آئی نا؟ ایہہ گھر ویچ کے ایتھے ہی کوئی بیکری شیکری دا کر لا تے ہٹ کے تے گھر بن جاسی۔ او زمیندار اے احمد شیر، اونوں اس ملک چ نہیں سواد آندا پیا تے اسی تے غریب غربا کیڑے مکوڑے آں، اسی کیویں ایتھے گزارا کریے؟ اوئے حال اوئے، ساڈی کسے نال کوئی برابری نہیں۔ میں جاونا میں نادیہ۔ نہ، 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 میں تیرے نال آں، میں تیرے نال، میں تینوں گھلے۔ تسی ابو پیسے نا ارینج کرو تے احمد شیر، نادیہ بھین، احمد شیر نوں ناں نہیں۔ آ، احمد شیر نوں ناں نہیں لینا۔ نہ، اساں کوئی نہیں لے آیا۔ کیونکہ ایہو جیہے بندے جیہڑے ہوندے نا، ایہہ وچ مڑ آیا نوں کھڑال پیندے، آندے نہ، ایہہ نہ جاوے، ایہہ سب توں پہلے کیویں وگ جاسی؟ آ، میں نہ آکھیا ہے بھئی، نال تو لگا رہے ہو سکے، ایہہ میں دھی پرناونی اے تے میرے جیہڑا اے نا جوائی، اس اتھاں ہی آونا۔ او لے دیو جوائی نوں۔ میں مڑ اس نوں چا دینا میں۔ باجی پریشان نہ ہو، مینوں تیری وی بہت فکر اے۔ تیرا بھرا باہر وگ گیا نا، میں ادھوں ہر مہینے 5، 5، 10، 10 لکھ روپیہ گھلنا، انشاءاللہ میں دوئے مہینے تے واپس آ جاواں۔ نال نہیں، جو توں چیز دسی اے نا، مینوں اس توں ڈھیر ڈر پیا لگدا اے۔ او مر گیا، جہاز تے جاویں تے ہور کس تے جاویں؟ ہوندا ہن میری بھین، خطرہ تاں مول لینا ہی پونا، رسک تاں لینا ہی پونا، تاں ہی کجھ بننا نا، تاں ہی کجھ ہتھ آونی۔ ٹھیک اے میرا بھرا، جیویں تینوں۔ ایہہ جہاز تے ہی خطرہ۔ ابو، او جہاز دوا ہوائی نہیں نا، بحری جہاز ہوندا سمندر والا۔ او کیہڑا جا، او تاں بیڑی ہوندی اے۔ ہاں، ہاں بھائی۔ تے اگاں تسی کتھے اپڑسو بھلا، کتھوں کہ تساں جاونا ٹر کے؟ مینوں وی پر نال لے جاؤ۔ باہرلے ملک جاونا ہے۔ تینوں وی سدا لیساں گے۔ میں اتھے تھک گیا پیو دیاں ماراں جھل جھل کے۔ اللہ، کجھ نہیں ہوندا ابو۔ تسی گل کرو چاچے۔ میں کر لینا گا۔ ہاں، تے پیسے the arrange کرو تے میں ٹکر کے نہ کوئی اپنے کاغذ وغیرہ سارے کوئی سدھے کروائنا۔ توں کروا میرا پتر، ایہہ میں ویچ لے، میں دو دیہاں دے وچ وچ ویچ لے۔ چلو ٹھیک ہے، تے احمد شیر نوں میں مڑ پیا ناں نہیں لینا۔ احمد شیر نوں اساں کیا ناں لینا، میں تاں آہنا توں اس توں پہلے جا دے۔ اساں پڑھنا ہی اس توں پہلے، تاں تینوں پیا نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ابا۔ ہاں۔ ویسے آپس دی گل ہے، میں اتھے فضول ہی بنا۔ چلو جتھے 10 لکھ میرے وڈے بھرا کرنا، 5 لکھ میں وی گلے رکھساں، مینوں وی گھلو چا۔ پتر، پولے جیڈا بندہ نہیں جا سکدا اتھے۔ کیوں نہیں جا سکدا؟ جتھے بھائی جان اتھے نال میں وی وگ جاں۔ دور، توں اجے نکا، تیرا شناختی کارڈ ہی کوئی نہیں اجے بنیا، تے او شناختی کارڈ پہلوں منگدے۔ شناختی کارڈ میرا بنوا لو، پر 50 سال دی عمر لکھ کے کائی نہ گل ابا، میں نہ۔ ہاں، تریڈے جیڈا، 50 سال دی عمر میں لکھ لواں۔ نکلی داڑھی مچھ لا لیساں، کوئی نہیں۔ لعنت ای، لعنت ای۔ دعا۔ توبہ میرے اللہ تو۔ کی حال ہے پترو؟ ٹھیک ہاں چاچا، توبہ تائب ہوندا جانا۔ اے گرمی بڑی ہے، اللہ کولوں معافی منگدا جانا، میں کہا میرے اللہ، ہوا نہ تھی لا۔ تے اللہ کول بارش منگ لا۔ اے دسو۔ تے گیا کوئی نوں پت؟ یورپ؟ ہاں۔ ہاں، یورپ تاں جیہڑا ہے، ابے کا کھوہ ہے جیہڑا، ادھر میں جاونا ہے، ایں بنے جاونا ہے جی، سائیکل تے چڑھ جاونا ہے۔ ہاں۔ او یورپ تے دو ترے دن لگ جاندے نے جہاز نوں جاندیاں جاندیاں۔ اچھا۔ ہاں۔ ترے جگہ تے سٹے کریندا ہے، چار جگہ تے۔ او انج ہے بھئی کوئی مہینہ اک جیہڑا ہے نا، ڈاکومنٹس میں اوکے کیتی ونا۔ اچھا۔ کوئی مہینے اک the time لگ جاونا ہے، کم از کم۔ اچھا۔ تے انشاءاللہ مہینے بعد آئیں تہاڈے آئیں نا کچے کوٹھیاں توں تے آئے سیک تے آئے بس ایتھوں ہی اتوں کر کے شاں کر کے اتلے جہاز توں لگ جاونا ہے۔ واہ بھائی واہ، ہاں، تے ہن میں جاؤں گا ویسے انج کل نکل جاونا ہے اسلام آباد۔ کیوں؟ او مہینہ رہندا ہے ادوں ٹائم ادھر جاون واسطے۔ اس توں پہلے ٹریننگ لینی ہوندی ہے۔ اوکے۔ او اتھوں دے کی قانون ہیں، زبان، اگے پچھے چیزاں او سکھائیندے نا۔ اچھا۔ ہاں، او ہفتہ اک او سکھنا ہے۔ ہاں۔ مڑ واپسی آمساں تے مڑ تیاری کر کے نکل جاساں گیا۔ اللہ میاں لے جاوے۔ تے کدے چھوہر دا کوئی کر لا۔ اللہ خیر کرے۔ خیر میں آ رہی۔ اللہ خیر کریندا، کدائیں بنے بنے آں۔ اساں تاں اتھائیں کدائیں مزدوری کراونی ہے۔ تے اللہ خیر رکھسی، ہو جاسی۔ باہر والا کوئی نوں خواب ویندا پیا؟ نہیں، باہر والا اساں کیا ویکھنا خواب۔ اللہ کریسی ہو جاسی، چھوہر چنگا ہے، پڑھیا لکھیا۔ ہو جاسی، اللہ خیر کریسی۔ بڑا بھائی کانفیڈنس نال پیا آہنا ہو جاسی۔ مینوں تاں لگدا ہے کوئی جیک لگا ودا ہے ایندا جیہڑا پیا آہندا ہو جاسی گیا، اللہ کرسی، تھئیں ہو جاسی گیا۔ کسے لارا لایا ہوسی ایم این اے یا ایم پی اے، وی تیرے چھوہر دی نوکری میں لوا چھڈساں۔ ہور کی ہو سکدا ہے؟ چلو جو وی ہے، سانوں کی لگے۔ اور آج نکلو، نکلو۔ اوئے حیدر یار، نکل آ، لیٹ۔ ہاں، ہاں، میرا پتر۔ میرا بہو باہر جاؤ یار۔ اوئے، تو سارا ٹبر ہن رلائی ویکھ۔ اوئے، اساں 2 سالاں بعد مڑ آونا نے واپس، او ایں جویں دلہن تیار۔ 2 سالاں بعد نہیں بھائی جان۔ ہاں۔ کوئی نہیں پتہ، ڈھیر وی ٹائم لگ سکدا۔ میرا پتر۔ یار، ویڈیو کال تے مڑ دوری ہوندی کائے نہیں۔ ویڈیو کال تے تاں داؤد بھرا دوری کائے نہیں ہوندی، لیکن اے ہے فی الحال تاں ساڈیاں اکھیاں کوں دور ہویا جاندا ہے نا۔ میں ایندا کی لگدا؟ بھرا۔ تے اساں دوواں کٹھے ہونا، اساں تاں اتھے وی انجاں جویں بھوانے چ ودے ہونا۔ میریاں دعاواں تہاڈے نال ہن، اللہ پاک تہانوں خیر خیریت نال لے کے جاوے تے خیر خیریت نال لے کے آوے۔ ایہنوں اک بخار ہوندے تے اوہدے وچ اتارا آندا سی۔ اچھا، توں اے دس، ہن ایڈا کیوں اوندی سائیڈ لیندا پیا؟ گھروں کڈھن واسطے تاں توں کاہلا اوں۔ تسی انہاں نوں نا کمزور کردے پئے ہو، نہ ہووے اس توں جویوے ہی کوئی نہ تے آکھے میں کوئی نہ۔ اولاد میرے۔ پیو دا کم ہوندا ہے اولاد نال کھپنا، تے اگر ماں پیو نہ اتنا کرے۔ ماں پیو نوں ملدا رہ جاویں تے میں ہالی پیکنگ وی ہن کرنی، توں ایجنٹ دی کال توں کال پہلا کم از کم 2 توں 3 گھنٹے تانوں ایتھے اپڑنا پونا پہلے۔ ٹھیک ہے، آپی مڑ ہے۔ اللہ حافظ۔ اچھا، ٹھیک ہے، اللہ حافظ، اللہ پاک تانوں خیر نال لے کے۔ میرا ٹائم ہی بناوا نا، میں تیرا وی بنائینے آں، ابو نوں وی تنگ نہیں کرنا تے نہ آپی نوں تنگ کرنا، ٹھیک ہے؟ اک جاندا پیا تے توں وی گھروں بے گھر ہونا۔ آ میں 2 سالاں بعد آواں تے وڈا ہویا ودا ہوویں۔ ٹھیک ہے۔ کوئی نہ ہوندا وڈا۔ تانوں بڑا پتہ ہے، میں کوئی نہیں وڈا ہونا۔ شکر ہے، شکر ہے۔ ہن میریاں نا ساریاں دکھ تکلیفاں ختم ہو گئیاں۔ بس۔ دکھ تکلیفاں تاں ختم ہو گئیاں نا ابو۔ ہاں۔ لیکن میرا جیہڑا دل ہے نا، او اجے وی مطمئن کوئی نہیں کہ حیدر جاوے۔ میرا ہن وی دل کردا پیا کہ میں اپنے بھرا نوں روک لواں۔ کیوں؟ ابو، آئے دن نویں توں نویں خبر وکھیندی، نویں توں نویں خبر وکھیندی ہے۔ ہاں، روک لا، اگلیاں نوں گھر دتا ہے، اگلیاں میں مہینے the time دتا ہے۔ مہینے دے وچ نا۔ تے میرے دل نوں نا بہوں گھبراہٹ ہوندی پئی ہے۔ میں بہوں پریشان ہوئی بیٹھی ہاں حیدر دی وجہ توں۔ میری بس ہن ہکو ہی دعا ہے کہ میرا بھرا شالا خیر نال جاوے۔ اللہ خیر تے خیر نال آوے۔ رو شو کوئی نہ، تے اللہ خیر نال لے جاسو تے او ساڈی این تبدیل کر دیونی۔ ہن ملنگی توں حاجی ملنگی بن جاونا۔ ہن میں حج جا کرنی۔ اللہ کرم کرے میرا پیو۔